میرا حسین باغ نبوت کا پھول ہے۔ اوہنے آکھیا، حسین، ایہہ وی وقت ای، اپنی تے جان بچا لے، دوجا تے سب کجھ توں دے بیٹھا ایں۔ سخیاں وچ حسین دا اے نام روشن۔ او ویکھو نا، کیسیاں ٹھوس تے سوہنیاں گلاں ہن۔ ایہہ کسے ہستی دے مونہوں ای نکلدیاں نیں، سارے عاماں بندیاں دے مونہوں تے نہیں نا نکل پیندیاں۔ تے دوویں حسن حسین سوار ہوئے، تے نبی پاک ختم المرسلین اتے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، ساڈے نال جس طرح کہ تسی جاندے ہو، صوفی محمد عباس گھمن آف رانا بہرام۔ پہلے تسی ایہناں کولوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی امام حسین علیہ السلام نال محبت سن رہے سو، تے ہن اوہناں نے اپنا حقہ جیہڑا اے اوہ سامنے رکھ لیا اے۔ جی ہاں۔ کیونکہ جیہڑا وی کوئی کم کردا اے نا بندہ، جنا چر اوہدا پورا ماحول نہیں نا ہوندا پورا، جنا چر اوہدا ماحول پورا نہیں ہوندا، اونا چر اوہ سر وچ نہیں آؤندا، اوہنوں پریم نہیں آؤندا۔ صوفی صاحب، سانوں بڑا مشہور اک کلام اے اردو وچ۔ جی، جی۔ میرا حسین باغ نبوت کا پھول ہے۔ اوہ ساڈے ناظرین نوں تے سانوں اوہ سناؤ تے ساڈے ایمان نوں تازہ کرو۔ ضرور۔ صوفی محمد عباس گھمن صاحب۔ ہاں، سرکار اپنے پیار محبت وچ اوہناں دے جذبات دی ترجمانی شاعر کردیاں ہویاں لکھدا اے، میرا حسین باغ نبوت کا پھول ہے۔ سبحان اللہ۔ میرا حسین باغ نبوت کا پھول ہے۔ حیدر کی اس میں جان ہے، حیدر کی اس میں جان ہے اور نور بتول ہے۔ سبحان اللہ۔ میرا حسین باغ نبوت کا پھول ہے۔ سبحان اللہ، سبحان۔ آ تے ساڈی نصیحت واسطے، سانوں دسن واسطے شاعر لکھدا اے۔ سرکار فرماندے نیں، آل نبی سے پیار ہے ایمان کی زندگی۔ بے شک۔ آ تے اک شاعر نے لکھیا اے، وڈا بھائی حسین دا اے حسن سید۔ تے جیہڑا وچ سرداراں اے سردار ہے، اے جی سخیاں وچ حسین دا اے نام روشن۔ او تے ایسا سخی نہ وچ سنسار ہے جی۔ دتی جان جو راہ خدا اندر، تے کوئی عذر نہ مول انکار ہے، اے جی سائیں اوس نوں حشر دا بھئی خوف کاہدا اے۔ واہ۔ تے جیہدا ایہناں دے نال پیار ہے جی۔ واہ۔ اس شعر نوں، اس گل نوں مد نظر رکھدے ہویاں شاعر لکھدا اے، آل نبی سے پیار ہے ایمان کی زندگی، ان سے نہیں ہے پیار تو، ان سے نہیں ہے پیار تو زندگی فضول ہے۔ ان سے نہیں ہے پیار تو زندگی فضول ہے، میرا حسین باغ۔ گزرا جہاں جہاں سے نواسہ رسول کا، اب تک وہاں خدا کے، اب تک وہاں خدا کے کرم کا نزول ہے، میرا حسین باغ نبوت کا پھول ہے۔ حیدر کی اس میں جان ہے اور نور بتول ہے، میرا حسین باغ نبوت کا پھول ہے۔ جس کے لیے یزید نے اتنے ستم کیے۔ ایہدے مطابق بابا دین صاحب نے اک تھاں لکھیا اے۔ جی۔ اوہ ٹر تے میں اوہ شاہنامے دے لکھائی دے سینٹر چ چلیاں، پر کیونکہ ایہدے نال سیٹ ہوندا اے، اس واسطے ایہدے نال اوہ ملدی چیز اے۔ جی۔ جدوں جناب امام حسین علیہ السلام اپنا میدان جنگ دے وچ دشمن دے سامنے آخری وقت تے کھڑے ہو گئے نیں، دوجا سارا باغ پروار جیہڑا شہید ہو گیا تے عمرو سعد سامنے سی، اوہنے آکھیا، حسین، ایہہ وی وقت ای، اپنی تے جان بچا لے، دوجا تے سب کجھ توں دے بیٹھا ایں۔ عمرو سعد نوں آکھیا، ایہہ صاف اوڑک، اوڑک تے لال فاطمہ دے مس اقرا کے ایتھے، او میں ہو کے حسین تے یزید دی او بیعت مناں۔ او تے کر گل کجھ ہوش بجا کے تے۔ ویکھو نا کیسیاں ٹھوس تے سوہنیاں گلاں ہن۔ ایہہ کسے ہستی دے مونہوں ای نکلدیاں نیں، سارے عاماں بندیاں دے مونہوں تے نہیں نا نکل پیندیاں۔ ہو کے حسین تے یزید دی بیعت مناں، کر گل کجھ ہوش بجا کے تے۔ تیری دنیا مردار نے اوئے مت ماری، توں بیٹھا دین امان او کھڑا کے ایتھے۔ عمرو دس تے سہی او ذرا کون آں میں، او تے کتھوں آیا واں وطن بھلا کے تے۔ سبحان اللہ۔ تے اے دستار کس دی، اے تلوار کس دی؟ کیونکہ دستار سرکار والی سی تے تلوار جناب مولا علی مشکل کشا والی سی، تے اوہ پئے وکھا کے آہندے نیں۔ ایہدی وجہ اک ایہہ وی سی بئی کوئی اوہناں نوں بھلیکھا نہ رہ جائے، کل نوں ایہہ اعتراض نہ کرن جی سانوں تاں پتہ ای نہیں لگا۔ سرکار نے ہر چیز دی وضاحت کر دتی، آکھیا، اے دستار کس دی تے اے تلوار کس دی؟ او ظالم ڈب جا ہاں شرم او کھا کے ایتھے، تساں کٹ کے سیس و انعام لینا اے۔ او پر اساں لینا اے سیس اے کٹا کے تے۔ تے آکھیا، اک تینوں گل دسنے آں، انت کسے دا وی نہیں او ککھ رہنا، انت کسے دا وی نہیں اے ککھ رہنا جی۔ ایتھوں سارے جان گے بسترے او چا کے ایتھے، ساڈی سدا جہان تے او گل رہنی۔ بے شک، بے شک۔ او چلے آں حق دا دیس وسا کے۔ بے شک۔ تے اوس حوالے نال شاعر پیا لکھدا اے، جس کے لیے یزید نے اتنے ستم کیے، وہ تاج تو حسین کے، وہ تاج تو حسین کے قدموں کی دھول ہے، وہ تاج تو حسین کے قدموں کی دھول ہے۔ میرا حسین، میرا حسین باغ نبوت کا پھول ہے۔ گل ذرا لمی ہوئی جاندی اے، پر مینوں فیر جیہڑا آئی اے نا، سامنے سامنے آ جاندی اے گل، مینوں اوہ کرنی پے جاندی اے۔ اگلا بند ایہہ وے، شاعر پیا لکھدا اے، دنیا میں اور کون ہے، دنیا میں اور کون ہے حسنین کے بغیر، ایسے سوار جن کی۔ ایتھے بابا رحیم بخش صاحب اک شاعر ہوئے نیں، جی، جی۔ بہت بہترین کلام اوہناں نے لکھیا۔ تے اوہ اک شعر لکھدے نیں، پر جس دن، اک دن عید دے دن جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے شہزادیاں نوں نال لے کے تے عید پڑھن واسطے شہروں باہر جس ویلے نکلے تے ویکھیا شہزادیاں نے، تے چھوٹی عمر سی، لوکاں دے بچے تے لوک وڈے سواریاں تے بہہ کے تے عید پڑھن واسطے جا رہے نیں۔ بس شہزادیاں نوں خیال آ گیا، آکھیا، نانا پاک، لوکاں کول ایڈیاں ایڈیاں سوہنیاں سواریاں نیں تے اسی پیدل۔ تے سرکار نے فرمایا، بچہ، ایہہ فکر کرنے والی کیہڑی گل اے؟ میں جے ہاں تہاڈا، تہاڈی سواری میں جو ہاں، تے آؤ میرے کندھیاں تے بہہ جاؤ۔ جس ویلے بہہ گئے سرکار، تے آکھیا، لوکاں دیاں سواریاں دیاں تے مہاراں نیں تے ساڈیاں۔ تے ایدھر والی زلف مبارک سرکار نے کھول کے ایدھر والے پتر نوں پھڑا دتی، ایدھر والی کھول کے ایدھر والے نوں پھڑا دتی۔ اوہ فیر بابا رحیم بخش صاحب شاعر جیہڑے نیں، اوہ لکھدے نیں، ایہدے لحاظ نال میں ایہدے نال مطابقت رکھدے ہوئے شعر پیش کر رہیا۔ اوہ لکھدے نیں، سے ثابتی نال حسنین آکھن، ہووے اونٹھ گھوڑا پائیے ایہہ زین اتے۔ تے نبی آکھیا، تساں دا بھئی میں مرکب، او تے بیٹا قاسم ٹرو بھئی زمین اتے۔ تے دوویں حسن حسین سوار ہوئے، تے نبی پاک ختم المرسلین اتے۔ او رحیم بخش آکھن ملک فلک والے، او ویکھو شاہ دین بیٹھے نیں شاہ دین اتے۔ واہ، سبحان اللہ۔ تے اوس بند دے مطابق ایہہ شعر، اوہ بند ہے جے، دنیا میں اور کون ہے حسنین کے بغیر، ایسے سوار جن کی، ایسے سوار جن کی سواری رسول ہے، میرا حسین باغ نبوت کا پھول ہے۔ حیدر کی اس میں جان ہے، حیدر کی اس میں جان ہے اور نور بتول ہے۔ میرا حسین باغ نبوت کا پھول ہے، میرا حسین باغ نبوت کا پھول ہے۔ سبحان اللہ۔ اس کو